اچھا احد دے شہیداں وچوں ایک نام ہے مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ. بلے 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 سونا سنکھا گبرو جوان مکہ شریف دے وچ لگژری زندگی گزارن والا شہزادہ. ایک سوٹ سویرے پانا ہے تے ایک شامی. تسی اج بھی اندازہ کرو نا سویرے تے شامی سوٹ بدلنا اج دے دور وچ بھی ہر ایک بندے دے اختیار دے وچ نہیں ہے. مطلب کی کرے گا او جو کل والا ہی موڑ پا لے گا تے کیڑی گل. یہ تے سہ سارے ہون سویرے اور سوٹ پایا شامی اور جی اس پگ بننی ہے جی پگ کسے مکے دے جوان دے سر تے نہیں. سواری ساریاں نالوں منفرد. تے اگلی گل خوشبو دنیا دی مہنگی ترین منفرد خوشبو بھی حضرت مصعب بن عمیر لاندے سن. کہ گلیاں چو لنگنا تے لوگ اڈیاں چک چک کے ویکھنا کہ حسن دا پیکر ٹریا جا رہا ہے. اس حسین نو حسن تے حسن لب گیا کہ این جوانی وچ نبی پاک صاحب الاولاق علیہ الصلوۃ والسلام دی غلامی نصیب ہو گئی. کلمہ پڑھ لیا. ابتدائی دور چ کلمہ پڑھنے والے وچ شامل نے. ہجے اپنا اسلام لکویا. حضرت عمر پاک نے ہجے کلمہ نہ پڑھیا. اسلام اپنا لکویا ہے. وہ کسی رشتہ دار نے ویکھ لیا کہ اے مسلمانہ وانگو عبادت کردا پیا ہے. ماں چاواں نال تیار کردی سی. ماں نے وال بھی آپ بانے جداں ہوندا ہے نا بچے نو تیار کرنا لاڈلا ترین پتر. تے جدو پتہ لگا وہ ساڈے آندے نے ہتھاں وچوں نکل گیا ہے. جدو پتہ لگا کہ اس کلمہ پڑھ لیا ہے تے مائی نو غصہ چڑھ گیا. مصعب بن عمیر نو کمرے چ تاڑ کے تے باہروں تالا لا دیتا. جدن موقع لبا نکل کے ٹر پے. مدینہ پاک دے پہلے استاداں وچوں حضرت مصعب بن عمیر دی شخصیت ہے. تے اگلی گل اسد الغابہ دی سناندا پیا ہے. جملہ علماء میرے دائیں بائیں تشریف رکھتے ہیں. انہاں نو سبق سنان دی گل نہ سادات اکرام نے. اس تو اگے مینوں اور تشریح دی لوڑ کوئی نہیں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مفہوم ارشاد دا پیش کردہ پیا میں مکے وچ ایہو جہا سجیا بنیا بندہ نہیں ویکھیا. ساڈے آندے نے سوٹڈ بوٹڈ کمال درجے دی لک غضب دی پرسنالٹی. تے پھر کی نتیجہ نکلیا اے سنیا جو غور نال. اسد الغابہ وچ روایت ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام مسجد انور چ جلوہ گر نے کہ مولا مرتضی شیر خدا مشکل کشا کرم اللہ تعالی وجہ الکریم بھی حاضر نے کہ اوہی مصعب بن عمیر حضور دی بارگاہ وچ آئے. وجود تے ایک چادر لئی ہوئی ہے تے چادر چ جگہ جگہ چمڑے دے ٹانکے لگے ہوئے ہیں. ٹوری خوبصورت فیشنیبل زندگی گزارن والا کلمہ پڑھن تو بعد اے حال ہے کہ چادر لئی ہے مدینہ پاک وچ جنوں جگہ جگہ تے چمڑے دے ٹانکے لگے ہیں. چمڑے دے ٹانکیاں دا مطلب اے ہوندا ہے کہ کپڑا جدوں استعمال ہو کے بالکل ہی کمزور ہو جائے تے وچوں برکیاں نکل آندیاں نا اوتھے چمڑا رکھ کے اونوں سی دیندے سن تاکہ اے سوراخ فل اپ ہو جائے. حضرت مصعب بن عمیر اس حال وچ آئے. اگلے لفظ میں او سنان تو پہلے اے کہاں گا مصعب بن عمیر دا مل پہ گیا. سرکار جدوں نگاہ پاک چاہ کے مصعب بن عمیر نو ویکھیا نا تے حضور دیاں مبارک اکھاں چوں آنسو جاری ہو گئے. اللہ اکبر. اور حضور اشارہ کر رہے ہیں اے ہے مکے دا گبرو تے حسین و جمیل ویکھو انہیں ساڈے عشق چ کی حال بنا. 2024 چ جڑا ساڈا عشق ہے عمرے تے ٹر گیا ہے ساڈا منڈا کھنڈا نوجوان جن اپنے والاں دے پاس شب بنائے نے تے ساڈے کولوں مسئلہ پوچھدے نے اکھے کوئی انج دی راہ ہے کہ ٹینڈ نہ کرانی پوے. میں مذاق نہیں کردا. کس چیز دی فکر ہے؟ مینوں کئی ایسے لوکاں نے مسئلہ پوچھیا کہ میرا 3 مہینے 4 مہینے بعد بیاہ ہے تے ہن گھر دے کہندے نے ساڈے نال عمرے تے ٹر جا تے میں وال نہیں کٹانا چاہندا کیونکہ شادی والے دن خوبصورت وکھنا چاہنا تے لہذا کوئی اے دا کوئی حال ہور ہوے ماڑے جے وال کٹا لئیے. اندازہ کرو جتھے والاں دی فکر پہ جائے اوتھے جانا کون دیندا. اج بھی مغرب چوں ایس داڑھی پاروں کوئی سٹائل آ جائے اے ویکھو نا ہن آئے ہوئے نا سہ سارے ادھروں ماری جی بریکی ادھروں بریکی کدی ٹھوڈی تے وال کدی اے بچی والے وال ماڑے جے ودات تے باقی شیو کر لئی کدی پوریاں مچھاں. یعنی کوئی بندہ شو بز دی دنیا دا او فنکار گلوکار موسیقار کھلاڑی ہوے او دی کوئی او دا سٹائل والاں دا ہوے یا منہ دا بنایا. ساڈا منڈا اس نو اختیار کرن چ عزت سمجھدا ہے کہ جے دن واسطے نہ تج پڑھدا حضور میں تہاڈا عاشق ہاں میں تو جی رہا ہوں زمانے میں آپ ہی کے لیے. انہاں دی سنت پاک بھی چہرے تے سجان لگیا دا مینوں اکھے شرم آندی ہے.
پتا چلیا کہ ہجے عشق زبان دی نوک اتے ہی کھلوتا ہے، اے حلق تھلے اتر کے دل تک کوئی نہیں آیا، جے دل تک آ جاندہ تے پھر حال مصعب بن عمیر ورگا ہوئے کہ ٹاکیاں والا سوٹ پا لیا، لگزری زندگی نو ختم کر دیتا، اور بالآخر حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نے بھی احد دے میدان وچ اپنی جان دا نذرانہ پیش کر دیتا۔ کیا عشق ہے، کیا محبت ہے۔